دے وارثان میرا سلام ہووے جنت دے مالکان جنت دے مالکان میرا سلام ہووے سارے مل کے پڑھ لو کلمے دے وارثان حسین دی محبت ایمان دا حصہ ہے اگر بغض حسین سینے دی اندر ہے تیری نماز قبول نہیں تیرا روزہ حج زکاة قبول نہیں کلمے دے وارثان میرا سلام ہووے جنت دے مالکان جنت کیونکہ فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے جنت دے جواناں دے سردار نے جنت دے مالکان پڑھو مل کے جنت دے مالکان میرا ہویاں جیڑیاں بھی کربل دی ریت یتے ہویاں کربل دی ریت یتے اونا تلاوتانو اونا تلاوتانو تمالانو نہیں اوتے ٹھول نہیں وجہ تمالا نہیں پہیاں اونا تلاوتانو میرا سلام ہووے سلام پیش کرو اونا تلاوتانو اونا تلاوتانو میرا ہووے جنت دے مالکان میرا عقیدت نال سلام پیش کر محسوس بھی کر کہ محرم شروع ہے اونا سیاں اگلے ایام دے اندر قربانیاں پیش کی دیاں اسی زبان نہیں ہلا سکتے کلمے دے وارثان میرا سلام ہووے جنت دے مالکان میرا بھلیا لئی جنانو سجدہ حسین والا بھلیا لئی جنانو سجدہ حسین والا اونا نمازیانو میرا سلام ہووے اونا نمازیانو میرا او نمازی کون لے او غوث جلی نے او داتا علی نے او فرید الدین نے او قطب الدین نے او نظام الدین نے او معین الدین نے او حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ عثمان ہارونی نے بھلیا نہیں جنانو سجدہ حسین والا پنگیاں نو نہیں چرسیاں نو نہیں ہونا نمازیاں نو میرا سلام ہووے اولا نمازیاں لو پڑھو مل کے اولا نمازیاں لو میرا آلے نبی دی عظمت بچیاں جو سکھاوے فرمایا تین چیزاں سکھانا ایک قرآن دی تلاوت یعنی قرات اپنی اولاد فرمایا نبی پاک نے میری محبت اولاد نو سکھایو تیجے نمبر تے فرمایا میری اطرت دی میری آل دی محبت اپنی اولاد نو سکھایو آلے نبی دی عظمت بچیاں جو سکھاوے فاروقی عثمانو میرا سلام ہووے فاروقی عثمانو میرا آخری باری پڑھو مل کے جنت دے مالکانو میرا ہووے کلمے دے وارثانو میرا
میں انہاں دی عظمتاں کی بیان کراں، میں کی انہاں دا مرتبہ بیان کراں۔ اصحاب نے بھی انہاں دیاں شاناں سمجھیاں۔ ایک فرمائش ہے یہ اندر بھی پوری کر دیاں گے۔ حضرت فاروق اعظم دا پتر حضرت عبداللہ ابن عمر امام حسن تے حسین دے کول موجود نے، یعنی آپس اندر کھیل دے پین۔ امام حسین نو حضرت عبداللہ ابن عمر کہنے لگے میرا باپ امیر المؤمنین ہے، مومنین دا امیر ہے۔ حضرت امام حسین مسکرائے، لکھن والے اہل حدیث دا عالم ہے، جی میں بیان کراں گا اس انداز نال اسی طرح اہل حدیث دا مبلغ لکھدا ہے، دکھانا میری ذمہ داری ہے۔ حضرت عبداللہ ابن عمر نے جدو اتنی گل کیتی کہ میرا باپ امیر ہے، وہ امیر المؤمنین ہے، امام حسین کہندے نے جو مرضی بن جائے تیرا باپ ہے تا ساڈے نانے دا غلام ہے۔ جو مرضی بن جان این تا میرے نانے دے غلام۔ حضرت عبداللہ ابن عمر کیونکہ کتاب اندر انجے لکھیا روندے روندے آئے، چھوٹی عمر ہے، فرمایا ابو جان کیندے کو لائے نے عدل دا بادشاہ ہے۔ یا حضرت اس فاروق اعظم دوسرا خلیفہ جانشین رسول نے کو لا کے فرمایا ابو جان آج حسین ابن علی نے فلاں مقام تے ہونے تھوڑی دیر پہلے اے گل کیتی ہے کہ جو مرضی تیرا باپ بن جائے ہے تا ساڑھے نانے دا غلام۔ پتر دا بازو پکڑیا، فرمایا دیر نہ کر، مینوں حسین دے کول لے جاؤ، حسین ابن علی دے کول لے جاؤ۔ جس حسین کیتے جتھے امام حسین سن اسے جگہ تے آگے۔ اہل حدیث دا ذمہ دار عالم دین لکھدا ہے بات جڑی بیان کر رہے ہیں۔ جس وقت اس مقام تے حضرت عمر فاروق پہنچے، امام حسین نو فرمایا اے حسین جڑیاں گلاں تسی کیتیاں دوبارہ کر سکدے ہو؟ فرمایا ہاں عمر، اے پیارے عمر میں کر سکنا، کیوں نہیں کر سکدا؟ فرمایا چلو میرے نال ذرا روزہ رسول تے چلیے، آؤ ذرا روزہ رسول تے چلیے۔ حضور دے روزے دے سامنے لے آکے امام حسین نو کھڑے، ایک پاسے پتر کھڑا ہے، امام حسین بھی موجود نے۔ حضرت عمر کہندے ذرا دوبارہ گل کرے ہو میں کیاں، میں تواڈے نانے دا کیاں؟ فرمایا تسی میرے نانا جان دے نوکر ہو، غلام۔ حضرت عمر کہندے نے سونیا روزے علموں کر کے کہندے نے گواہ بن جا، اے میں نہیں کہہ رہا تیرا نواسا کہہ رہا ہے۔ پھر نگاہاں آسمان ال چکیاں، مولا تو ہی گواہ ہو جا، میں نہیں کہہ رہا کہ میں مصطفیٰ دا نوکر ہوں، غلام، اے تیرے رسول دا نواسا پیا کہندا ہے، اس بات دی گواہی پیا دیندا ہے کہ میں عمر غلام رسول اللہ دا۔ مولا میدان حشر دے اندر اس وجہ تو نرمی عمر دے نال کیتی جائے۔ اندازہ لگاؤ کتنا پیار کیتا ہے ان ہستیاں نے، کتنی محبت کیتی ہے اہل بیت اطہار دے نال۔ پھر وہ وقت بھی آیا مدین تو مال غنیمت آیا، معروف واقعہ ہے، تقسیم کیتا جا رہا ہے۔ جدوں پتر عبداللہ آیا اینو 500 درہم دیتے، امام حسن تے حسین آئے انہاں نو 1000 درہم دیتے۔ ادھر پتر کہندا ہے میں پرانا سپاہی ہاں، بڑی دیر دا جنگاں دے اندر شامل ہوندا، مینوں 500 انہاں نو 1000۔ اے عمراں چ چھوٹے نے، فرمایا چپ کر جا، اے عمراں چ تا چھوٹے نے لیکن مرتبہ بڑا بلند ہے، تینوں نہیں پتا انہاں دا نسب بڑا اعلی ہے، انہاں دا نانا نبیاں دا سردار ہے، انہاں دا بابا ولیاں دا سردار ہے، انہاں دی ماں خدیجہ نانی خدیجہ الکبریٰ ہے، انہاں دی ماں چلتی عورتاں دی سردار ہے، انہاں دی خالہ کوئی رقیہ بنت رسول ہے، کوئی ام کلثوم بنت رسول ہے، کوئی زینب بنت رسول ہے، انہاں دا چچا جعفر تیار ہے۔ رب دی کائنات اندر عبداللہ حسن تے حسین دے نسب جیا کوئی خاندان نہیں، تے تو برابریاں کیوں کرنا ہے؟ اس لیے اسی کہنے ہاں اے تے فرمائش بھی پوری ہو جائے۔ حاجی الطاف صاحب جڑی فرمائش بھی پوری ہو جائے کہ رسول لالا بابا علی اجے بھی پوچھ لے حسین کی، رسول لالا بابا علی اجے بھی پوچھ لے۔ محبت نال پڑھو رسول لالا بابا علی اجے بھی پوچھ لے، حسین دی ماں نبی دی دھی اجے بھی پوچھ لے، حسین کی اولاداں تاج کل دیاں پیراں دیاں مان لئی، اے مدینے والے سیداں دا وارث ہے، اے رسول اللہ
نشین ہے جیدہ ذکر پہ کرنے ہیں مل کے پڑھو رسول نالا بابا علی اجیوی پوچھ حسین دی ماں نبی دی دیئے اجیوی پوچھ لیں حسین گو دے نبی چی پلے اے تیسرا امام جھلے حسین پنج دا پنجواں جیے اجے بھی پوچھ لیں حیران لے سب یزیدی ٹولے بغیر دھڑ تو حسین بولے او شہیدہ دیئے زندگی اجے بھی پوچھ لیں حسین اللہ نے عظمتہ عطا کی تھی رب ذوالجلال نے اینا ہستیاں شانہ نوازی ہے میں کینا دی عظمتہ بیان کرا کشتی کروا دی تھی امامی حسن تے حسین دی علامہ ابن کثیر لکھے ہے البدایہ فرمایا حسن حسین نو بازو تو پکڑ انو پنڈلی تو پکڑ خاتون جنت سیدہ فاطمہ منظر دیکھ رہی ہیں ابو جان حسین چھوٹا ہے تسی دا حسین نو دسو کشتی دے تسی حسن نو پہ دس دے ہو وہ تا بڑا ہے آنکھ ہوندہ ہے کہ چھوٹے نو دسنا تسی چھوٹے نو نہیں دس دے بڑے نو پہ دس دے حضور مسکرائے فرمایا بیٹی حسین نو جبریل پہ دس دا ہے جنہاں نال کشتی جبریل آ کے کھیڑے انہاں دی عظمت میں کی بیان کرا انہاں دا مرتبہ میں کی بیان کرا جنہاں واسطے سرکار سجدے لمحے کر دین حضور علیہ السلام جنہاں واسطے خطبے جوڑ دین لعاب منہ دے اندر ڈال دین انہاں دی عظمت میں کی بیان کرا میں کی انہاں دا مرتبہ بیان کرا میں انہاں دی عظمتاں کی بیان کرا ولادت دا ذکر میں پچھلے جمعے کر چکیاں ولادت دے نال ہی شہادت دیاں خبراں بھی مشہور ہو چکیاں تھن اے دسیا جی ایک دن مولا علی نے ویکھیا سرکار رو رہے پوچھیا حضور کیوں رو رہے ہو فرمایا علی میرے نواسے نو میدان کربلا اندر شہید کر دیتا جائے گا کہ جبریل آ کے دسیا ہے چچی ام فضل نو دسیا کہ جبریل آ کے دسیا ہے کہ حسین نو شہید کر دیتا جائے گا مولا علی چلے سفین واسطے جدوں میدان کربلا آئی فرمایا حسین امام حسین نال سن فرمایا اس میدان نو نہ بھولنی تینوں اس میدان اندر شہید کر دیتا جائے گا سر و شہادت اندر علامہ شاہ عبدالعزیز محدث دہلوی اس روایت نقل کیتا ہے اگلی روایت عبداللہ ابن عباس کہہ دیں جی میں رات آن دا یقین ہے دن چڑھن دا پک ہے کہ صبح ہو جانی ہے اسی بھویں ہوئیے یا نہ ہوئیے دن لگلا چڑھ جائے گا کہہ دیں انج پک سی کہ امام حسین شہید ہو جان گے کیونکہ سرکار کدی گلا چمکے کیا سی اے گلا میرے دین لئی کٹیا جائے گا کندیاں تے بٹھا کے سین نہ لا کے کہنا اے میرا پتر حسین میرے دین تو قربان ہو جائے گا ولادت دے نالی شہادت دیاں خبراں مشہور ہو چکیاں سن کربل شریف دے ٹبیاں تے سب کچھ سخی حسین نے وار دیتا کربل شریف دے ٹبیاں تے سب کچھ سخی حسین نے وار دیتا ظلم ستم دی اگ جو بھڑک دی سی خون دے کے شبیر نے ٹھار دیتا چپولا باس دے بازوان دا گلہ کرنیاں ساکیاں تقریران کرنیاں ساکیاں نے چپولا عباس دے بازوان دا بیڑا پاک اسلام دا تار دیتا کر کے پت قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دیتا
22 رجب ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے، کاتب وحی نے، انہاں دا انتقال ہو گیا۔ انہاں دیاں وصیتاں سی یزید نو کہ میرے تو بعد حسین دا خیال رکھی، انہاں نال برتاؤ اچھا کری۔ بڑی دلیل یہ ہے کہ انہاں دے دور دے اندر امام نے خروج نہیں کیتا، مدینہ نہیں چھڑیا، مکہ نہیں چھڑیا، کوفے نہیں آئے، مقابلے چ نہیں آئے۔ کیوں؟ کہ صحابی رسول ہے، حضور نال تعلق ہے، نسبت ہے، نہیں آئے امام حسین۔ یزید اقتدار چاہیا ہے، 22 رجب نو یزید اقتدار چاہیا ہے، اگلے دن 23 انہوں نے تخت نشین ہو گیا، تو 27 نو امام نے مدینہ چھڑ دیتا ہے، 4-5 دن چ امام مدینہ چھڑ دیتا ہے، فوری اعلان کر دیتا ہے۔ پہلے کیوں نہیں چھڑیا؟ وہ قبول نے اس لیے نہیں چھوڑے۔ یزید اقتدار ہی چاہیا، یزید نے کیا 4 بندیاں دی بیعت لو، عبداللہ ابن زبیر، عبداللہ ابن عمر، جناب صدیق اکبر دے بیٹے عبد الرحمن اور حسین ابن علی۔ حسین دی بیعت تے زیادہ زور ہے، انہاں دی بیعت لو۔ ولید بن عقبہ گورنر مدینہ کو خط آیا، امام نے گورنر ہاؤس وچ بلا کے سامنے ولید نے خط رکھا کہ یزید دی بیعت کرو۔ امام نے پڑھن تو بعد فرمایا میں یزید دی بیعت کراں، میں حسین یزید نو قبول کراں؟ یہ بیعت ضمیر دی آواز ہے، کسی دے ہاتھاں چ دینے اونوں قبول کرنا ہے، میں بیعت یزید دی کراں؟ او فاسق ہے، او فاجر ہے۔ شریعت مصطفیٰ جنہاں نال نکاح منع کیتے انہاں نال نکاح دا قائل ہے، رچ پالدا ہے، کتے پالدا ہے، میں اودے نال اودی بیعت قبول کراں؟ او شرابی ہے، میں یزید نو قبول نہیں کراں گا۔ میں دور صدیقی دیکھی ہے، میں دور فاروقی دیکھی ہے، دور عثمان دیکھی ہے، دور مرتضیٰ دیکھی ہے، امام حسن دا زمانہ دیکھی ہے، خلفائے راشدین دا دور دیکھی ہے، اصحاب پیمبر دا زمانہ دیکھی ہے۔ میری بیعت سند بن جائے گی، مدینے والے کہن گے حسین بیعت کر لئیے، اے بھی کر جان گے، مکے والے کہن گے حسین بیعت کر لئیے، وہ بھی کر جان گے۔ میری بیعت معمولی نہیں، ولید اگر میں بیعت کرنے دا ارادہ کیتا مجمع عام وچ کراں گا، چھپ کے نہیں کراں گا۔ اور ایک بات یاد رکھ لے، میرا صاف انکار ہے، میں یزید نو قبول نہیں کراں گا۔ حسین گردن کٹا دے گا، یزید نو قبول نہیں کرے گا۔ مروان بن حکم منافق قریب بیٹھا سی، کہنا گردن اتار دے ورنہ ایک جنگ باقی ہو جائے گی۔ امام تلوار میان چ باہر کڈی، فرمایا منافقا کنا بھوکا نہ مار جے تیرے پتے چ پانی حسین دے مقابلے جا جا۔ آج بیعت کرن لگے بندے دیکھ دے نہیں، آج بیعت اولاں دی کر لی جائے، جڑے ہانگرے مار دے نے بوٹیاں تے بھنگ چرس پی کے، کتیاں دی لڑائی کران والے پیران دے ہاتھ بیعت نہ کر بئی، ڈھول دی ٹھاپ تے رقص کرن والے، بے حیائی سرکس لوان والے، تھیٹر لوان والے، میلے لوان والے، بے حیائی دیاں کم کرن والیاں نو پیر نہ من لئی۔ امام دا یزید نال جو اختلاف سی او کردار دی جنگ ہے، بعض کہندے نے اقتدار دی جنگ سی، ایک اقتدار دی جنگ نہیں سی، ایک کردار دی جنگ سی۔ فرمایا میں یزید نو قبول کراں، او فاسق ہے، میں نواسہ رسول ہاں، میں جگر گوشہ بطول ہاں، میں نانے دی دستار نو لاج نہیں لانی، میں اس دستار دی حفاظت کرنی ہے، گردن لوا دیاں گا، یزید نو قبول نہیں کراں گا۔ صاف انکار کیتا ہے۔ آج بیعت دا معیار ہی کوئی نہیں رہا، آج بیعت دا معیار ہی کوئی نہیں۔ اگر ایک چیز ہوندی کہ پیر دا پتر بھی ہو دے کامل ہے تو امام حسین یزید نو من لیندے کہ صحابی رسول دا پتر ہے، نہیں منیا کہ دا کردار چنگا نہیں، وہ دا کردار ٹھیک نہیں۔ خیر تھے گلاں کرن والیاں بات میں خط 150 دے قریب امام نو آئے، ایک کتاب وچ میں پڑھیا 2 بورے بھر کے انہیں خط آئے کہ آ جاؤ اسی تواڈے منتظر ہاں، انتظار وچ۔ امام ادھر جان دا ارادہ کیتا ہے، ادھر امام دی بہن سیدہ زینب بنت بطول اجے امام دے گھر نہیں آئیاں، اپنے شوہر دے گھر ہی نے، عبداللہ بن جعفر دے گھر، امام دے تائے دے پتر دے نکاح اچ نے، اپنے تائے دے بیٹے دے نکاح اچ سیدہ زینب گھر بیٹھیاں رو رہی ہیں کیونکہ خبراں مل گئیاں ان قریب امام مدینہ چھڈن والا ہے، تے دل کردا ہے سیدہ زینب دا میں بھی نال جاواں، شوہر کولوں یہ اجازت لینی ہے۔ عبداللہ بن جعفر گھر آئے، سیدہ زینب رو رہی ہیں، فرمایا کی گل ہے زینب کیوں رو رہی ہیں، کی وجہ ہے؟ فرمایا تانوں پتہ ہے یزید اقتدار اندر آ گیا ہے، امام نو خط آ رہے ہیں، ان قریب امام مدینہ منورہ دیاں پاک فضاواں چھوڑن والے، مدینہ منورہ چھوڑن والے، میں ارادہ رکھنی ہاں کہ جدوں ویر مدینہ چڑھے میں زینب بھی نال جاواں، تسی میرے سرتاج جو مینوں اجازت دے دیو۔ فرمایا زینب میں تینوں اجازت دینا، چلی جا امام دے لشکر دے اندر شامل ہو جاؤ۔ ہاتھ بن کے عرض کردیاں نے کی اجازت ہور منگنی آ، ایان تے محمد جویں تواڈے بیٹے اسی طرح میرے بیٹے، انہاں نوں بھی اجازت دے دیو، انہاں نوں بھی نال لے کے جانا چاہنی ہوں۔ فرمایا آؤ ان تے محمد ذرا میرے سینے نہ لگ جاؤ۔ حضرت عبداللہ بن جعفر نے دونوں پتراں نوں سینے نہ لایا، فرمایا لے نہیں زینب روک دا نہیں، چلی جائے انہاں نوں لے کے، لیکن مینوں انج لگدا ہے واپس نہیں آن گے، تقدیر دسدی ہے اے واپس نہیں آن گے، تقدیر گلاں زبان چوں کڑوا دیندی ہے۔ ادھر اجازت لے کے امام دے گھر آئیاں، فرمایا لے ویرا میں بھی آ گئی ہوں، تو پتراں نوں بھی لے کے آ گئی ہوں، سانوں اپنے لشکر
لشکر دے اندر شامل کر لو. ادھر 27 رجب دی رات بھی آ گئی ہے. اے آخری رات ہے مدینہ الرسول دے اندر. اے بزرگان دا طریقہ ہے آج تک عوام دے اندر بھی موجود ہے کہ جدو کسی لمبے سفر تے جانا ہوئے پھر قبرستان فاتحہ لئی بندہ جاندا ہے کہ ماں باپ دیاں قبراں تے دعا منگ چلیے. لمبے سفر تے چلے آؤ جنت البقیع دے اندر رات نو جان دا ارادہ بنے کیونکہ نال اہل بیت رسول دیاں شہزادیاں نے اے بے پردہ ہو کے دنے قبراں تے نہیں جاندے. اے مزارات تے بے پردہ ہو کے جان والیاں عورتاں نہیں جویں اج اہل سنت نو بدنام کیتا جا رہا ہے. بے پردہ ہو کے عورتاں دا مزاراں تے جانا قبرستان نہیں جانا شریعت مصطفیٰ دیاں دھجیاں گویا اجاڑنا ہے او کھیڑنا ہے. 9 محرم ہوئے 10 محرم ہوئے 12 ربیع الاول دا دن ہوئے عورتاں دا بے پردہ ہو کے کسے قبرستان اندر کسے مزار اوپر جانا قطن جائز نہیں ہے. ادھر فیصلہ کی کیتا ہے ادھی رات دا ویلا ہے دنیا ستی پئی ہے انہاں جنت البقیع دا رخ کیتا ہے. امام ماں دی قبر دے اوپر آئے نے آخر وہ کھڑیاں بھی آ گئیاں. اے گھروں شہزادیاں نکلن دا ارادہ کر لیا ہے انہاں نے گھر چھڈن دا ارادہ کر لیا ہے. آخر کار او وقت بھی آن پہنچا آخر کار او وقت بھی آن پہنچا. لکھیاں چیر نوشتیاں نے دیاں جد رسول دیاں باہر آیاں لیاں اکھیاں میٹ فرشتیاں نے جنہاں دا دوپٹہ سر تو نہ سر کے جڑیاں دہلیز تو قدم باہر نہ رکھن. آج جنت البقیع دا رخ کیتا ہے. کیوں کیتا ہے کہ مدینہ چھوڑ لے دا وقت آ گیا ہے. انہاں فیصلہ کر لیا ہے اسلام دی بقا لئی جانا ہے. آخر کار او وقت بھی آن پہنچا لکھیا جو تقدیر نوشتیاں نے آخر کار او وقت بھی آن پہنچا لکھیا جو تقدیر نوشتیاں نے دیاں جد رسول دیاں باہر آیاں لیاں اکھیاں میٹ فرشتیاں نے پنچھی مار اڈاریاں غائب ہو گئے اوراں تڑپیاں عرش عظیم کمبیا. جنت البقیع دا رخ کر دیاں اے پاک شہزادیاں جڑیاں تلاوت قرآن دے اندر گھڑیاں گزار دیاں جنہاں دیاں راتاں قیام دی حالت دے اندر گزر دیاں. اے پاک شہزادیاں جنت البقیع دے اندر پہنچ دیاں. سیدہ خاتون جنت دی مزار تے سلام پیش کر دین. امام دیاں آنکھاں بھی باہر آئیاں. اے ماں زہرا بطول ہے ماں تے ماں ہوندی ہے لیکن لے ماں دختر رسول ہے ماں تے ماں ہوندی ہے. اے ماں قرآن دیاں لوریاں دے کے سلان والی ہے ماں تے ماں ہوندی ہے لیکن اے ماں ہوئے جنہیں درود سنایا ہے جنہیں قرآن دیاں آیاتاں سنائیاں جدیاں راتاں قیام دے اندر گزر دیاں جن اللہ دی رضا دے اندر لنگ دینے. اس پاک ماں دی تربت تے جدوں آئے آج بھی ماں والے جان دینے جدوں ماں دی قبر تے بندہ جائے ماں دیاں وفاواں یاد آندیاں لے تاریخ پیچھے لے جاندی ہے. اگوش بطول کوئی عام اگوش نہیں رسول اللہ دی بیٹی دی گود اندر پروان چڑھیا سی کیوں نہ ماں دیاں وفاواں یاد آن ماں دیاں وفاواں یاد آئیاں اکھاں بھر گئیاں آنسو جاری ہو گئے. ماں دی تربت دے اوپر امام نے آخری سلام پیش کیتا امام نے تے آخری سلام پیش کیتا ہے. سیدہ زینب بھی پیاں روندیاں جفی مار کے ماں دی قبر تے پاک بی بی زینب کرلون لگی اتھو دیو پیار تے کرو الوداع ماں جی اج تھی مدینےوں جان لگی. ادھر سلام پیش کیتا ہے روندے روندے فاتحہ خانی کرنے تو بعد جنت البقیع تو نکلیے سامنے روضہ رسول ہے. روضہ رسول تے مختصر جیا قافلہ آ گیا ہے. اللہ اکبر یہ پاک بارگاہ آ گئی ہے اتھے نوری ملائکہ بھی ادب دن القدم رکھ دن اتھے نگامہ جھکا کے غوث کتب ابدال ولی چل دن او پاک بارگاہ آ گئی ہے. روضہ رسول تے سلام پیش کیتا ہے وفاواں یاد آ گئیاں سینے اللہ کے دعا منگیاں اللہم انی احبہما یا اللہ میں انہاں نال پیار کرنا تو بھی انہاں نال پیار کر. فرمایا حسین منی وانا من الحسین اے میرے وچوں میں حسین دے وچوں شان ربوت تے بیٹھ کے کندیاں تے بٹھا کے گلیاں شہراں کروائیاں لعاب چسوائے اے تے وفاواں یاد آئیاں. فرمایا سلام اے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر بٹھا
کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر تو دیکھیں یہ کس کا نور عنایا میرے نانا تیرے در پر تیرا حسین آیا ہاتھ جوڑ امام عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلیا مہرے نبوت تے بین والا چڑھنے سے تے پڑھن قرآن چلیا اوے سکینہ تے شہر بانو نالے اکبر عباس جوان چلیا نانا سویر مسافران آمنا نہیں تیرے دین تو غور قربان چلیا اتھے رو کے دعا منگیے سلام پیش کیتا ہے واپس گھر آئے تہجد نوافل ادا کیتے الاخر اذان فجر ہوئی ہے جماعت نال نماز پڑھ کے امام گھر آئے دن چڑھدیاں نال سامان سواریاں دے اوپر لدیا جا چکیا سی اصحاب نے روکیا اولاد رسول جو مدینے دے اندر موجود ہے انہاں روکیا اہل بیت دے افراد نے نہ جاؤ کوفی بڑے لا یوفین فرمایا اسلام دی عظمت واسطے مینوں جانا پے گا اسلام دی بقا واسطے او وقت بھی آیا ہے امام نے مدینے نو آخری سلام پیش کیتا ہے آج حاجی مدینے جائے بندے تصویران دے کے روزہ رسول دیاں رو پیندن آخری سلام کرنا لیاں دی کفیت کی میں بیان کر دئیے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربل دا شاہ اسوار ٹریا ایتا جگر حسین دا جان دائے ہمیں چھڑ کے نانے دا شہر ٹریا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ لو مدینہ منورہ دیاں پاک فضاوانوں چوڑیا مکہ مکرمہ آگے 8 ذوالحج تک امام نے مکہ قیام کیتا ہے مسلم بن لکیل نے اپنا نائب بنا کے کوفے پر روانہ کر دیتا ہے انہاں دا خط آ گیا ہے کہ پہلے 18,000 ہن تعداد 40,000 تے پہنچ گئی ہے ایتا منتظر لیں ایتا انتظار دے اندر نے امام جان گئے کہ اگر میں مکے دے اندر ہی رہا حج کرن لگ گیا یزید دے سپاہی کتے حج دے اندر شامل ہو کے مناسک حج ادا کر دے آیا میرا قتل نہ کر دیں دیگر افراد تے قتل و غارت نہ کر دیں مکے دی فضا خراب نہ ہو جائے امام نے 8 ذوالحج نو کعبے دے سامنے کھلو کے فرمایا بیت اللہ میں اسلام دی عظمت لئی جا رہا ہوں آخری سلام حرم الہی دے اندر بیت اللہ دے سامنے کھلو کے طواف کرنے تو بعد آخری سلام پیش کیتا ہے امام مکے چو نکلے سفر جاری ہے ارادہ کوفے جان دے ایک منزل ہے جیدہ نام مقام سالبہ ہے اس منزل تے امام نے خط مل دے امام نے خط پڑھے آئے اکھاں بھارائیاں آنسو جاری ہو گئے فرمایا اکبر جی ابا جان حکم ہوئے یاد رہا مسلم بن لکیل دی بچی نو لے کے آؤ چھوٹی جی بچی آ گئی ہے امام نے سین نہ لایا بچی دیاں زلفاں چات پھیر دیں لالے روندے پین بچی پوچھ دیئے چاچو جان مدینے تو مکہ ہے مکہ تو کئی منزلان دور ہے مقام اتنا پیار رستے دے اندر نہیں کیتا اس منزل تے شفقت کتے میں یتیم تا نہیں ہو گئی فرمایا بیٹی اگر باپ دی یاد آوے حسین نو باپ کہہ لیں اگر بھائیاں دی یاد آوے اکبر تے اصغر نو بھائی کہہ کے زین العابدین نو بھائی کہہ کے پکار لیا کریں تیرے ابا جان شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون آنا لے لوگ کہندن پلٹ جاؤ حالات بدل چکے کوفی لا یوفی ہو گئے فرمایا ہون میں بدلائیں گا نہیں رستہ نہیں بدلائیں گا واپس نہیں جاواں گا تال من دل میدان کربلا دے اندر اسلام دی عظمت کو قربان کر دیاں گا ایک طویل واقعہ ہے انشاءاللہ پھر جس طرح موقع ملدا رہے اس نو بیان کراں